المرحومین، اس بستی دے تمام سادات و غیر سادات، اہل ایمان و اہل اسلام، بالخصوص استاد مرحوم زہر عباس صاحب کے بلندی درجات واسطے سورہ فاتحہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منهم والاموات، تابع اللہم بیننا وبینہم بالخیرات، انکا مجیب الدعوات وانکا علی کل شیء قدیر۔ پروردگار مرحومین دے درجات بلند فرما، پالن والا جتنے حاضرین نے جملہ مومنین مومنات جتنے تشریف فرما، ان سارے دے مرحومین دی بخشش مغفرت فرما۔ پروردگارا عزت و عظمت جناب زہرا دا واسطہ مرحوم دے پسماندگان نو صبر جمیل عطا فرما۔ کربلا نے دے صبر دا واسطہ انہاں نو اس مصیبت نو برداشت کرن دی ہمت اور استطاعت نصیب فرما۔ پروردگارہ انہاں دے یتیمہ دی خود سرپرستی فرما، اور انہاں دے تمام رشتہ دارانو اقربانو انہاں بچیاں دی نگہداری نگہبانی انہاں دی کفالت دی توفیق عطا فرما، انہاں واسے عمال صالحہ دی توفیق عطا فرما۔ پروردگارہ مولا کا امام الزمان دے ظہور تاجیل فرما، رہبر معظم سید علی خامنہ دی حفاظت فرما، عالم مجاہدہ حسن رسول اللہ طول عمر عطا فرما۔ پروردگارہ جتنے بھی مجتہدین کرام علماء عظام، جتنے رہبران اس وقت دین محمد و آل محمد دی ترویج مصروف عمل ہیں، پروردگارہ انہاں دی توفیقات جزافہ فرما، انہاں دی خود محافظت فرما۔ تمام دشمنان عزاداری سید و شہداء، دشمنان مشن محمد و آل محمد، خدایا انہوں نے اپنے مضموم آزائم ناکام و نامراد فرما۔ تمام اہل ایمان مومنین نو آپس اتحاد اتفاق نصیب فرما۔ تفرقہ پاونا لے جتنے شر پسند عناصر پروردگارہ انہوں نے اپنے مضموم آزائم ناکام و نامراد فرما۔ اس مرکز نو، اس بستی نو، اس گھر نو آباد و شاد فرما۔ ربنا تقبل منا انك انت السميع الدعاء بحق زهرا وابيها وبعل وبنيها وسر المستودع فيها برحمتك يا ارحم الراحمين۔ دعا دی قبولیت واسطے مل کے شان نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، پر محمد و آل محمد بلند تر صلوات۔ وطوی اگر تکلیف نہ سمجھو تو محمد و آل محمد دی عظمت بلند تر صلوات۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ ماشاءاللہ، بسم اللہ۔ حسبنا اللہ ونعم الوکیل، نعم المولا ونعم النصیر۔ الحمد للہ الذی جعلنا من المتمسکین
بولایت امیر المؤمنین والحمد للہ الذی نور قلوبنا بغم الحسین ابن علی الصلاة والسلام على سيدنا ونبينا وطبيبنا وطبيب قلوبنا أبي القاسم محمد ثم الصلاة والسلام على وسيله ووزيره وابن عمه ووارث علمه علم الأولين والآخرين أمير المؤمنين وإمام المتقين علي بن أبي طالب صلى الله عليه وسلم ثم التحية والإكرام على سيدة الراضية المرضية والبتول العذراء والمخدومة المعصومة المظلومة المحرومة عن حق ميراث أبيها التي قالت صفت علي أو مصائب لو أنها صفت علي يوم سرنا لياليا بھلا ہوئی حسین دی ماں دی غربت دا سن کے اکھی بس گئیاں نہیں کیونکہ حسین دی ماں جی 1400 سال پہلے مظلوم آئی آج بھی مظلوم ہے اس واسطے آج بھی اشرف جلالی جائے کئی ناس بھی آدھے ودن حسین دی ماں خطا تے آئی خدا لعنت کرئیو جائے ناسبیاں تے خارجیاں تے اگر بی بی دے حق گستاخیاں ود ونجن ود ساڑے جائے نمک کھاراں دی ڈیوٹی بن دیئے تسی انہاں دا ذکر بدا دیو آج مناسبت بھاوے آئی تے بھاوے نہیں لیکن میں پیادا آج تو 1400 سال بی بیو جیا ناسبیاں تے خارجیاں نو جواب دے کے ٹریے جیڑے آدھیان حسین دی ماں مسئلے تو بھول گئی آدھی آئی بابا میں او منظر یادے اوہ دربارا اوہ ممبرا جتھے کھلو کھلو کے احترام کریں دائیں لیکن بابا حالات بدل گئے بابا انا قائمتون وسائلتون وباقیتون بابا میں کھلوتی رہیاں تیرے اصحاب بیٹھے رہن بابا میں منگدی رہیاں او جھڑکیں دے رہ گئن بابا میں روندی رہیاں او ہس دے رہن بی بی ایک جواب دے کے ٹریے حسین دی ماں
جہندے بارے آج بھی بدے مسلمان دن حسین دی ماں خطا تے آئی پاک بی بی منگن کے آ گئی بی بی آدھی خیرات نہیں میں حق اپنا تے اصحاب تو منگ دی پرانے آزادار بیٹھے ہو آؤ مل کے پرسا دے ہو نا کیڑے انتظار اچھ بیٹھے ہو بی بی آدھی خیرات نہیں میں حق اپنا تے اصحاب تو منگ دی پئیاں بی بی آدھی میں پیو دے علم دی آئیو وارث ہاں متا سمجھے میں بھول گئیاں بی بی آدھی میں پہچان آدھی میں پیو دے علم دی آئیو وارث ہاں متا سمجھے میں تے بی بی آدھی بہو دے میں نہ کھڑ سکتی جو سلطان پیو دی غیرت مندو تو آڑے میرے کئی علاقے تے سردار دی دھیو میں دے مان وادھوے دل آدھی علاقے دی رعایا میرے پیو دی وجہ تو میرا حیاء کرے سی میں نے دس جڑے نبیان دے سلطان دی دھیو میں او دے کیڑے مانو سن بی بی آدھی بہو دیر میں نہ کھڑ سکتی جو سلطان پیو دی دھیا بات چھیکڑی گال اوکھی کی تھی سید معافی دیوائے بی بی آدھی میرے کوئی نہیں مان پھراوا تیتا ہی خالی بے اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال رحمان فی القرآن بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا بر محمد و آل محمد صلی اللہ علیہ وسلم بغیر توڑا وقت ضائع کیتے ہوئے پھر اپنا پہلے بھی معمول مجالس پاک بی بی دے ذکر نو کسرت نال پڑھنا ہونتے علماء دی تاکیدے کہ یہ جائے ناسوی جس وقت جسارت کرن تے وقت اسی مفروض آیت اللہ فاضل لنکرانی بہت بڑی شخصیت ہیں آدن پاک بی بی دی مناسبت آوے ناوے مجلس نہیں مجالس سے عذاب برپا کرو جلوس ہے عذاب برپا کرو کچھ تو بی بی کا قرض ادا ہو جائے آیت اللہ فاضل لنکران کچھ تو حسین کی ماں کا قرض اسی آج تک مقروض ہیں اسی آج یاد پہ کر دیا اسماء بنت امیس زوجہ حضرت جعفر تیار فرمینیاں حسین دی مادہ چھیکڑی وقت آئی میں اپنے کنہ نال سنے ہیں زخمی ہاتھ اٹھا کے دعا پہ کر دی ہے یا الہی وربی باللذی نستخیتہم اے پروردگارہ میں زہرا تن واسطہ دینی آیت اللہ سید محمد دشتی نے حدیث فاطمہ کتاب دے وچ اس درج کی تے روایت نو میں تن واسطہ دینی انہاں انبیاء دا جنہاں نو تو ہدایت واسطے منتخب کیتا ہے آدم تو لے کے میرے باب خاتم تک بات دوجا واسطہ حسین دی ماں دیتا ہے باب بقاء والدی فی مفارقتی او پروردگارہ میں تن دوجا واسطہ پہ دینی میں لحظے دی مہمانا میرے ٹرن تو بعد میریاں دھیاں دے وین بلند ہو سن میرے پتران دے وین بلند ہو سن میں تین اپنی دھی کلثوم و زینب سلام اللہ علیہ اپنے حسنین دے رومن دا پئی واسطہ دینیاں بھرپور علیہ سوال سے کرو کتاب دا نا تن دسیا ہے رائٹر دا نا دسیا ہے روایت دا ذمہ داراں اتنے واسطے دے کے اوکھے سوکھے ویلے ہر کوئی کہنو یاد کر لیندہ ہے اوکھا ہوندہ ہے اوکھے ویلے کسے نو یاد کرنا تے پاک بی بی
آج تو 1400 سال پہلے تین یاد کر کے ٹریے پتہ نہیں بھر پورا لے آؤ اتنے واسطے دے کے منگیا کہ پاک بی بی نے آدھیا پروردگارہ تین تمام انبیاء دی نبوت دا واسطہ رسولان دی رسالت دا واسطہ ولیاں دی ولایت دا واسطہ وات میرے یتیم ہونا لے بچیاں دیاں گریا اوزاری تے بینہ دا واسطہ منگ دی اپنے واسطے بھی نہ گھر واسطے بھی نہ اولاد واسطے بھی نہ جملے دا ذمہ دارہ بی بی دی انتا غفرہ لے اسات شیعت ذریتی او پروردگارہ اپنے گناہگار شیعہ واسطے معافی منگ دیا میرے گناہگار شیعہ نمی بخش دیمی میرے تو بعد میری ذریت حضرت مہدی تک تمام میری اولاد دے ہر امام دے ہر دور دے گناہگار شیعہ نو بخش دے پروردگارہ تین آج پہ انہا واسطے بخشش دی دعا کر کے مل کے صلوات پڑھ اسی آج پہ یاد کرتے ہیں حسین دی ماں 1400 سال پہلے یاد کر کے ٹوریے تیرے تے میرے حق کے دعا کر کے ٹوریے اس واسطے جس وقت کوئی ناسبی خارجی جسارت کرے وہ تیری میری ڈیوٹی وعد ویندیے کہ میں چونکہ ان چہلم دی مجلس سے بس پاک بی بی دی تبرکن ذکر ہو گیا پاک بی بی دے صدقے انشاءاللہ مرحوم دے درجات بھی بلند ہو سن اس گھرچ خیر و برکت بھی ہو سی اور اس مجلس سے بھی برکت ہو سی روحانیت آسی تیریاں میریاں دعاواں بھی قبول ہو سن تے میں ایک قرآن اتھے پڑھن دا یقیناً رواج ہو سی اکثر جگہ تے پڑھئے تے گھبراہٹ شروع ہوئے اتھو دے بزائے دی واقفیت نہیں لیکن جتھے آفتاب جوادی صاحب جے محقق علماء بزرگان تشریف فرما ہوا یقیناً وہ مٹی زرخیز ہو دیئے چونکہ پاک پیغمبر دا فرمانی ہوئی انی تارکن فیکم السقلین کتاب اللہ اترتی واہل بیتی ان تمسکتم بہما لن تزلو بعدی لن یفتارکا حتی یرد علی الحوز پاک زہرہ دا پاک بابا ایو فرما کے ٹھورے او لوگوں میں تو آڑے دو گراں قدر چیدہ ایک قرآن ایک اپنی اہل بیت چھوڑ کے جا رہے ہیں تے میں محمد مصطفیٰ ضمانت پہ دینا ان تمسکتم بہما جس وقت تک انہا دعا دے نال اپنا تمسک رکھسو اپنا رابطہ رکھسو اپنا رشتہ مضبوط رکھسو میں گارنٹی پہ دینا لن تزلو بعدی کدی بھی میرے تو بعد گمراہ میں ٹردہ پیا لیکن تو اللہ وارث چھوڑ کے نہ ٹردہ پیا تو قرآن بھی دے کے پیا وینا وارث محافظ تھوڑا تھوڑا بول سو تے نہیں یفتارے کا انہا کدی بھی جدائی تے انہا آگے پیچھے بھی میرے کول نہیں آونا اکٹھے دعا میرے کول آؤ دے کوثر تے جی میں انہا اکٹھیاں میرے کول آونا ہے خدا دا نام منیا ہے انہا منن آلے بھی آپس سے اکٹھے اچھا میں چونکہ شعبے دے لحاظ لالا استاد اون عباس میرے شگرد اس وقت کالج دا ان تے میں اسلام آباد پڑھا رہے ہیں تے ساڑی ایک عادت ہوندی ہے بھئی اسی کلاس نو سواد تو بغیر لے کے اجازت ہے نا جی اگر محسوس نہ کرو کس طرح ساڑے کو ریکارڈ شدہ کوئی نہیں ہونی ابھی تو ہاں بٹن پریس کرنا تھا سواد شروع ہو گیا تو کیسٹ مکڑی تا سا مکڑی نہیں اگر تسی مکتب حسین نو مکتب سمجھتے ہو تے مکتب بغیر کلاس تو انجی ہر گالے میں شبینہ بھی کوئی نہیں پڑھنا ترابیاں دا بھی ہون موسم کوئی نہیں تے قرآن پڑھ کے خالی سناونا بھی نہیں تھوڑا جا تو نال لے کے اللہ نے ساری کائنات میں خلق کیتا انجیار گالے ہر چیز دا خالق اچھا زندگی کہے خلق کی تھی موت کہے خلق کی تھی اچھا اگر اجازت دے ہو تے اللہ نے پہلے موت نو خلق کیتا یا زندگی ہاں جی اتضاد پہ گیا جی کو جا دن زندگی نو تو کو جا دن موت نو اچھا فیصلہ قرآن کرو لے لینا چکہ میری گالج بھی شبہ ہو سکتا اور کسی دی گالج بھی شبہ ہو سکتا تے اللہ دے قرآن ذالک الکتاب لا ریب فی ادھے تریب ہے کوئی نہ میں آیت نو دوبارہ پڑھ دا آیت دی تئیدے چھے ایک اور آیت پڑھ دا تے نتیجہ واد تسا اگے تا امتحان لینا در رزلٹ ڈھیر آؤٹ ہوندہ نا بعد چھے تے اسا امتحان بھی ہون سوال بھی ہون تے جواب بھی ٹھیک نہیں جی موقع تے رزلٹ تے جڑے جڑے ہونے رزلٹ دے انتظار جدرہ بلند صلوات سورہ ملک
اور سورہ بقرہ ایک آیت میں پڑھ چکا اپنے ابتداء دوسری آیت پڑھنا سورہ بقرہ خداوند عالم نے فرمایا کنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعو. اجے بھی ترجمہ کوئی نہ دس ایسا دوسری آیت پڑھ کے وقت نتیجہ تسی آپ اخذ کر سو کچھ تھوڑا جا سوچن دی بھی عادت پاؤ. معصوم فرمیندے ایک لحظہ سوچنا 70 سال دی عبادت دو. افلا یتدبرون افلا تاخذون. قرآن دی آیتاں دا اختتام پڑھو نا بار بار آدھا ہے کیا تسی عقل نو رکھ دے سوچ دے نو تدبر نو کر دے. افلا تتفکرون. میں جے تواں قرآن بھیجیا ہے کدی تے دے وچ بھی فکر کیتی کرو. اپنے دانے دا بھی حساب کر دے اپنی فصل لاون دا بھی کاش کرن دا بھی بوریاں گڑیاں نہیں کھاد دیاں بھی بوریاں گڑدا پہ اناج دیاں بھی سال دا خرچہ بھی کڈی منڈی تے بھیجن دا حساب کتاب سارے جے خرچے تے حساب کر دے کدی تک قرآن دے بارے بھی تھوڑا جہا ٹائم. افلا تتفکرون افلا یتدبرون افلا تعقلون. صدائے قرآن. دوسری آیت قرآن مجید سورہ مبارکہ 29 پارہ ابتدا سورہ ملک. بسم اللہ الرحمن الرحیم. تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. اچھا ان رزلٹ آؤٹ ہویا یا کوئی نہ گل دی تائید ہو گئی. خداوند عالم نے آکھے الذی خلق الموت والحیات تے کنتم امواتا فاحیاکم. تسی آؤ مردہ میں تو ان دیتی زندگی ثم یحییکم. میں اس تو بعد ثم یمیتکم ثم یحییکم. اس تو بعد میں وات تو ان دیسا موت موت تو بعد وات میں تو ان زندگی عطا کرتا ثم الیہ ترجعون. وات تو سا واپس سارے آن. اچھا بھار پورا لیں بھی ادائی بینا جنہیں سارے بینا یا کدھی اور پاس ارادہ ہے ادائی بینا سارے اے پاک کے چلو. تے خداوند عالم نے آکھیا اللہ نے پہلے موت نو خلق فرمایا. آکھیا لیبلوکم ایکم احسن عملا. اس واسطے کہ اسی پتہ کر لبیے سن علم ہو ونجے جہل ہو جے پڑتال ہو ونجے نتیجہ سامنے آ ونجے کیڑا کیڑا اچھے عمل انجام دینا. اس واسطے موت دا ذکر آوے تے گھبرایا. اچھا زندگی اللہ دی نعمت ہے اس دا خالق وحدہ لا شریک ہے. موت دا بھی خالق. اچھا وات موت بھی نعمت ہے یا نہیں؟ سان بھامیں نہیں چنگی لگ دی نعمت ہے. اگر آج تک موت نہ آوے کسی نے پتہ دنیا دا ذرا تھوڑا جا تصور کرو نا حالت کی لی اس ہون بھی رولا پہ ہویا جی آبادی بڑھ گئی ہے کسی طرح کا کوئی گھٹاؤن دا کروڑ ہاں عرب ہاں خرچ پہ آؤندا آبادی نو کنٹرول چونکہ آبادی بدنی تے مسائل خداوند عالم دا ایک نظام. اس واسطے موت تو گھبراونا نہیں. ہاں اسا کم کیڑا موت اس ویلے ہمنی جس وقت تو دا ڈر ہو میرے موت دے ذکر نال اے یقین رکھو کہ موت نہیں ہوندی. مسئلہ سلے وے کہ اسی بھی مولوی بھی ہو جائے موقعہ دوتے موت دا موقع مناسبت بھی ہوئے تسیادہ بیارہ مجمع ہونے پریشان ہو ایسی تے گھبرا ویسی تے اگلی مجلس تو بھی رہ ویسائیں تے انجیار وچوں کوئی شارٹ کٹ جیا مار کے تے کوئی تھوڑا جیا بھرتی پا کے سنا کے دو ترہ دابتا پکیاں کر کے فیس لے کے اسی یہ کر کے تے گھر ٹور ویسائیں لیکن کل نو جواب بھی کہ اگر میں زندگی دا ذکر کیتا ہے تے خالق آکسی میں زندگی تو پہلے موت دا ذکر کیتا ہے تو سب میرے بندیانو موت دے بارے. بس دوستو کم میں بھی ڈیوٹی ہے کہ اساں کرنی ہے موت دی تیاری تے نال تیاری دے دعائیوں کچھ منگنی اللہم اجعل محیا یا محیا محمد و آل محمد
وَمَمَاتِي مَمَاتَ مُحَمَّدٍ وَآلِ محمد. پروردگارہ دعائیوں کچھ منگ دیاں جب تک زندہ رویے. اللہ ماجل زیارت عاشورہ پڑھ دیں، ہر وقت جملہ پڑھ دیں اللہ ماجل محیا یا محیا محمد وآل محمد. جتنے تائیں صاف باقی رکھے محمد وآل محمد دی محبت و سیرت تے زندہ رکھے. وَمَمَاتِي مَمَاتَ مُحَمَّدٍ وَآلِ محمد. پروردگارہ جس وقت زندگی تو ٹریے اس وقت بھی خاتمہ محبت محمد وآلِ محمد تے ہوئے، انہاں دی سیرت ہوئے. اس واسطے کہ معصوم فرمائندے ہیں من مات علی حب آل محمد مات شہیدا، من مات علی حب آل محمد مات مغفورا. انجے سمجھ جڑا محبت و آل محبت دی دولت لے کے آخری دم تک قائم رہا ہے، اس تے مستقیم رہا ہے، استقامت اختیار کیتی، اس محبت ضائع نہیں سون دیتی، ولایت ضائع نے سوڑ دیتی. بات انج سمجھو دا درجہ انجے جی میں شہید دا درجہ. مل کے صلوات. موت تو غفلت کا نتیجہ ہے دوستو. گھبرانا نہیں، پریشان نہیں ہونا. یقیناً موت ایک ایسا موضوع ہے اسی زیادہ پڑھ دے کوئی نہ تے تسی زیادہ سن دے کوئی نہ. اس واسطے تھوڑا جا اپنے آپ نوں، ورنہ یقین کرو دوستو اپنی زندگی وچ کفن لے کے رکھنا مستحب قرار دیتا ہے. بس ایک دو بزرگاں ہی تائید کیتی ہے، میرا خیال ہے دوجے سارے دے سارے بھائی. لیکن عمران صاحب مرن تو بعد تساں تو ہونے سان کفن دی، میں اپنے کولو نہ ایک ایک جملے دا ذمہ دار ہوں دوستو. اس واسطے کہ توان کدی کدی اس کفن نو کھول کے دیکھیا کرو کہ جس بازار چو میرا سوٹ مل دے اس سے بازار کفن بھی بک دے. کدی کدی اس نو دیکھیا کرو، کدی زیارت. اس واسطے کہ وہ کفن انسان نو موت یاد دے دے. جس تو اسی غافل ہوندے ہیں اے اسان موت یاد دے. ہون وقت کوئی نہیں، میں زیادہ طوالت نہ کرساں. پاک پیغمبر علیہ السلام دی حدیث تواڈی بارگاہ میں پیش کرساں. ایک بار مل کے صلوات پڑھو. اسی تو موت تو گھبراندے ہیں، پریشان ہوندے ہیں، تے جس علی نو اسی مندے ہیں انہاں دا جملہ سنا دے. مولا امین علیہ السلام آدھن میں محبت نال انج مانوس ہاں جی میں شیر خار بچہ اپنے ماں دے پستانہ نال مضبوط ہوندے. میں ابو طالب دا پتر اس نالو بدھ کے موت نال. تے مولا آدھے مرد اگر اگر موت اچ مردانگی ہے ابو طالب دا پتر پہ دے میرے نال ملاقات کل. مولا امیر آدھن میں موت نال ملاقات تو بعد ایک سودا کرساں. سودا کیا ہے؟ مولا امیر آدھن موت جس وقت میرے نال ملاقات کرسی میرے کولو ایک صرف ٹاٹ لے سکتی ہے، ایک کمبل لے سکتی ہے جس تے نی تے اٹھ چارہ کھاندیاں رات نو مولا امیر کائنات دا بادشاہ بچھا کے اسے کمبل تے اسے ٹاٹ تے آرام کردہ ہے. آدھن علی اس تو گردہ زیادہ ذخیرہ کدی گھارے جیڈی بڑی جنگ بھی فتح کر کے آوانا جتنا بھی مال کھول ہوئے گھر اس وقت بڑھ دیان جس وقت تک یتیمہ تقسیم نہ ہو. بیوگان تک پہنچنا بنجیا. مدینے دے اصحاب دے پتر سونے دیاں ڈلیاں نال کھیڑ دیاں، علی دے پتر فاقے ودے رکھ دے ہوندے. اللہ اکبر آدھر میرے نال موت سودا کرسی. میرے کو ایک پرانی گدڑیا لیکن علی موت نال ملاقات تو بعد زندگی جاویدہ حاصل کرسی، اپنے خالق اکبر دے نال ملاقات کرسی. اس واسطے کائنات جتنیاں وڈیاں بھی فتوحات کی دیاں اے جملہ میں پوری وسوق نال پیادا کسی اور موقع تے نہیں آکھیا جیڑا ضربت دے وقت آکھے. مسجد کوفہ جس وقت عبد الرحمن ابن ملجم دے وار دنال پیشانی زخمی ہوئی ہے کائنات ہر تاریخ گواہی دیتی. اس وقت پہ آدھن فزتو برب الکعبہ، رب کعبہ دی قسم علی آج کامیاب. فزتو خیبر خندق دے وقت نہیں آکھا علی دی حسرت علی نو منن والا. تے بات ساڈا تے تہاڈا اے دعویٰ نہیں کہ ساڈی تا موت علی نال ملاقات دا بہانہ ہے. ہاں علی آسن نا
ہے کیدا کائنات دے وارث آسم اسے واسطے اسی اپنے مرن والے دے موقع تے چیلم بھائی زیغم دا کل خانی بھائی زیغم دی برسی انہ دی مجلس کس دی جی بولو نا تھوڑا جا بولو امتحان نہ لو مجلس کس دی ذکر کس دا حالانکہ مولا دی نہ برسی نہ چہلم نہ اربعین چہلم ایک ساڑھے عزیز دا لیکن مجلس اس واسطے اسی دنیا نو دسنا چاہتے ہیں لوگوں مرن آلے دا تعلق ساڑھے نال ضرور آئی کسے دا بھرا کسے دا بیٹا کسی دا شوہر کسی دا بابا ایک نسبت ہو سی یا دو جنہ دی بارگاہ چویندا پہ ساڑھے نالو انہاں نال ڈھیر نسبتاں وین آلے دی او غلام آئی تا کس دا محمد و آل محمد دا ترن آلہ آزادار آئی تا کس دا محمد و آل محمد دا ماتمدار آئی تا محمد و آل محمد دا امام پاک دا حسین ابن علی دا اچھا وقت تو ہاڑے میرے رشتے موک ویسن جنہ دا ذکر پہ کر دیا انہ دا رشتہ باقی راسی اسی اس واسطے انہ دا ذکر کر دیا کہ اسی چار پائی تک وارثہ سے ساڑھا رشتہ قبر تائیں انجی ہر گالے ہونے میں تو حدیث تے سہزان جتے ساڑھا رشتہ مگوینا لیکن جنہ دا ذکر اسی کر دے پایا او اس کائنات اچ بھی ساڑھے وارث ہیں اس زندگی اچ بھی ساڑھے وارث ہیں اس زندگی تو ٹرن تو بعد بھی تے اس دنیا جی میں سان لوڑے دنیا تو ٹرن تو بعد بھی انہ دی سان اسی دنیا چ بھی انہ دی شفا تو سفارش دے محتاج ہاں اور ٹرن تو بعد سان انہ دی امداد دی ڈھیر لوڑ کے مل کے صلوات پڑھ سو اسی اپنے مرحومین تے چہلم تے اور کل خانی تے بھی مجلس اعزا اس واسطے رکھ دیا انہ دا ذکر ہو سی دو فائدے ہو سی پڑھن آلے انہ دی سیرت پڑھ سن زندہ انہ دی سیرت عمل کر کے اپنی زندگی نو کامیاب کر سن مرحوم دے نامہ اعمال دے وچ اجر عظیم لکھیا اس واسطے کہ کل زندہ انس بوڑے سے آگے انجی ہر گالے ماتمی حسن ازادار زندہ رہے اس مجلس دی زینت بڑھتے رہے آج انہ دا حق ہے کہ انہ دو روح نو شامل کرن واسطے ذکر آل محمد نو جاری رکھیا ونجے اس واسطے سے انہوں نے کہا پاک پیغمبر دی آخری حدیث تے مجلس دا خط اختتام دوستو بزرگو جس موت تو اسی غافل ہو کے اس دنیا نو سب کچھ سمجھ کے ایک دوجے دے حقوق تے ڈاکہ اور غصب کرن دی کوشش کر دیا اور سمجھ دیا کہ اے مال ساڑھے اے گھر ساڑھے اے زمین ساڑھی اے جائیداد ساڑھی اے جڑی ساڑھی آلی حوث ہے اے انسان نو کھاویں دیا چکے میں مرحوم دے بارے جڑا علم ہویا کہ وہ فوت نہیں ہوئے قتل ہوئے اور مقتول دے قاتل نے زمین دی حوث ہے انہاں نو قتل کیتا اسی کسے نو مورد تنقید نہ بنے دے لیکن ایک دوسرے نو آگاہ کرنا ضروری ہے معصوم فرمائندے ظالم دی بھی مدد کر مظلوم دی بھی مدد کر کہے پوچھیا مولا مظلوم دی مدد اسی جان دے ہیں ظالم دی کیویں مدد کریے آدن ظالم نو ظلم تو روک کے اس دی مدد کر اس نو روک اس ظلم تو اس نو دس تو ظالم ہے اور ظلم کر رہے ہیں اگر آج تو نہ روکیا آج ظلم کی 10 کل وقت دوبارہ ظلم کر سی اے میرا دوست تو اپنے آبا و اجداد خانوادے واسطے ہر حلال و حرام اکٹھا کر کے اپنے آپ نو دولت مند بناون دے کوشش ہے جہاں پاک پیغمبر دی میں تین حدیث سنا کے مجلس نو میں اختتام والے پاسے لے وجا پیغمبر علیہ السلام آدھر جس وقت تو دنیا تو ٹر دے پہنچ دے قبر دے کنارے پاک پیغمبر پاک زہرا دا پاک بابا فرمائے دے 3 چیزاں مجسم حالت اس دے سامنے موجود ہو جائے اور وہ ہر ایک نو ویک بھی رہا ہوں ہے ہر ایک نو پکار بھی رہا ہوں ایک پاس اولاد کھلوتی ہوں
دوجے پاسے مال تے تریجے پاسے آمال. بات میں جملہ دورا دے ماں پاک پیغمبر توڑے میرے واسطے بھی اور ہر انسان واسطے بھی اگر حدیث سمجھ آ گئی آج تو بعد حقوق کھسن دی کوشش نہ کر سے میں ضمانت پہ دینا تو ہر ایک دا حق آپ ادا کرن دی کوشش کر سے. پاک پیغمبر علیہ السلام اولاد آدن مرحوم تران والا اولاد آلے پاسے حسرت نال ویکسی کن گئے ہو میرے پتروں کن گئے ہو میرے بھرا کن گئے ہو میرے دوست تھوڑے پیچھے تے میں اتنی قربانیاں دیتی ہیں تھوڑے پاسے تے میں تھوڑے واسطے اوکھیا میں مال کمایا میں زمین اکٹھی کی تھی جائیداد اکٹھی کی تھی اولاد دا اولاد دی طرف جواب آسی اٹھرا نالا بھرا بابا چاچا تیرا ساڈا رشتہ مک گیا تین اسی صرف قبر تک آن سکتے آسے قبر تو بعد تیرا ساڑا سفر ساتھ مک گیا. خدا دی قسم بندہ ٹر پوے گھبراونا نہیں تھوڑی جی میرے پاس توجہ رکھو میں انشاءاللہ اپنے وقت اندر ختم کر دے سا یقین کرو تھوڑا جیا بندہ ٹر پوے نا تھوڑی دیر ہو ونجے آدن جلدی جنازہ چاہو ٹائم ڈھیر ہو تے کوئی چاکھے نا دور دے رشتہ دار کوئی آندے پیسے آدن انہاں نہ کیا ہے قبرستان آونجا زیادہ دیر تیرے وارث بھی تیری میت نو گھارے چارے برداشت نہیں کر دے تے تن مان ہو دے دنیا تے میرا اچھا تعارف ہوئے بات انسان نو کوشش ہو دی ہے میں اچھا لباس پانا بات انسان دی کوشش ہو دی ہے میرے بزرگوں امانت ہے میری ڈیوٹی ہے جملے میں توڑے تک پہنچا کے وجہ کہ میرا اچھا مکان ہوئے او بیک دیا بڑھ دیا بار پورج پتہ لگ وجہ او فلانے کونے تے کوٹھی فلان سردار صاحب دیئے اور دوست سکون حاصل کرنے بات مکانات خرچ نہ کر انسانات خرچ کر اگر سکون چاہنا ہے عاقبت بخیر چاہنا ہے بات مکانات نہیں انسانات خرچ کر تیری دنیا دے تریوے لیبل رب اکبر دی قسم ہے جس وقت آندہ اسرائیل سب کچھ بدل ویندے نو تیرا تعارف کہ بچے کو بھی جی پوچھا ونجے پتہ لگ ونجے فلانا کون ہے جویں دو ٹردے اگے آندہ پہ آدھے نو ملک صاحب پہ آندے سردار صاحب پہ آندے جس وقت دو ٹردے ہون کوئی نہیں آدھا سردار صاحب آدھے ہٹ ونجو جنازہ پہ آندے آدھن ہون میت پہ آندھیے تو زندگی چکرنڈی پاون تے بوچ کی پاون دا آدھی ہے رب اکبر دی قسم ٹور بھامے کوئی بادشاہ ہے تے بھامے کوئی گدا ہے لباس ہکو جی ہے شیخ سادی آدھن میں اس وقت خدا دے انصاف تے کامل یقین ہو گیا جس وقت میں امیر تے غریب دا کفن ایک دیا گیا تے بات تو مکان بڑھاونے ساری زندگی گزاری ہے بھاویں امیر ہے تے بھاویں غریب ہے قبر ساریاں دی او چند گز زمین دے انسان نو اگر نصیب ہو وجن رشتہ دارہ آکھیا اے ٹرا نالا تیرا ساڑا رشتہ مک گیا ہون اسی قبر تو اگے تیرے ساتھی اچھا کسے بندے نو اگر بندہ چاہ کے تیرا ڈھیر لگدا آئی تین ڈھیر محبت آئی تیرے واسطے بڑیاں قربانیاں دیتیاں سی ایک رات تا ٹرن والے دنال ٹک پاؤ ہے ممکن کوئی بندہ ہے ایک رات دو دیر دی گالے خدا دی قسم ہے میرے سمیت ایک گھنٹہ بھی قبر کسے دنال قبر دے بار یارا چھوڑو اگر قبر دے نال بھی تسی آنکھوں ناجتا کلا رات قبر دے بار بھی انسان واسطے اوکھی باتا سی مال دی صدا پاک پیغمبر فرمائیں دے مال دی صدا سی مال آکسی اٹھورا نالا کمایا ڈھیرئی اکٹھا ڈھیر کی تئی لیکن تین صرف اور صرف اسی مال دنیا جو کفن دے سکتے ایو تین مل سکتا ہے پھر پرا لے میں توڑے مزاج تو واقف نہ اپنی ڈیوٹی پوری کر کے ویسا تیری مرضی ہے اس تے غور فکر کر اپنے واسطے ہدایت دا سامان پیدا کر چہلم تے موت دی مجلساں وچ نعرے کوئی نہیں لگ دے لیکن اے مقصد انسان واسطے عبرت اگر حاصل کر لوے انسان واسطے اطاعت اور بندگی خدا دا ایک ذریعہ بن ونجے پاک پیغمبر فرمائندے نا کولو آواز آسی آمال دی مگئی مجلس میں تے نتیجہ دیما اور تھوڑے جا جملے مسائب دے آمال اکسن ہر کوئی ساتھ چھوڑ دے سی اسی تیرے نال رسائے استاد زیرم دے
خون ہاتھ رنگین کرن والے دے کولوں پوچھو جڑے مال پیچھے کیتے کتنی تیری ساتھ دے سی جڑی اولاد واسطے مولا امیر آدھے ناجل بلاغان جدے واسطے کمیندہ رہے ہیں وہ گھر چھوڑ اور آباد ہو گئے نہیں تیریاں بیویاں اور عقد کر کے ہورا نال پیاں راندیاں تے جیڑے گھوڑے تے مال اکٹھا کیتا یا ہون اور کوئی استعمال کردہ پہ مال تو کمیندہ رہے ہیں کھاندہ کوئی اور پہ ہے حساب تین دے ہاں بس دوستو موقعی مجلس تے یاد رکھو اعمال اچھے بھی نال ویسن تے برے بھی نال ویسن ساڑھے نال ونجنے ساڑھے اعمال نے نہ اولاد تے نہ کوئی چار پائیاں خدا دی قسمیں سینچ پائیاں ہوندین بٹوارے شروع ہو گئے کما ضرور لیکن حلال کما حلال کھا تے حلال اولاد نو کھوا موت اگرچہ ایک کڑوی چیز ہے اسے دوستو شک ہو جائے موت سخت چیز ہے لیکن اس نو شیریں بھی بنایا جا سکتا انشاءاللہ زندگی رہی تے بات کردی مولا امیر دی بارگاہ حاضر حسین بڑے خوبصورت مولا دی بارگاہ کسے جواب سوال مولا مشکل کیا ہے مشکل تر کیا ہے قریب تر کیا ہے واجب تر کیا ہے بڑی لمبیاں سترن کلون وقت کوئی نہیں دل آئی سناما لیکن انشاءاللہ ادھار ہے کہ کسی اور موقع تے اس نو اسی اپنے واسطے مٹھا بنا سکتے ہیں لیکن ایک دروازہ جڑا اللہ نے سان نصیب کیتا ہے اس دروازے نو چھوڑنا فرارس تو نہ کر سکتے سورہ جمعہ اللہ نے آکے فَتَمَنَّ وَالْمَوْتَ إِن كُنْتُمْ صَادِقِينَ میرا بندہ تو ہر ایک نو کوڑا آدھے اپنے آپ نو سچا آدھے میں خالق کے کائنات پہ آدھا تو مجھے سچا ہے فَتَمَنَّ وَالْمَوْتَ إِن كُنْتُمْ صَادِقِينَ کسے اور نو چھوڑ تو اپنے آپ نو صادق پیادہ ہے میں خدا تر پیادہ سورہ بقرہ دی وچ بھی 94 95 96 آیات پڑھ یا 5 6 7 8 آیات سورہ جمعہ دی پڑھ مولوی صاحب ہر جمعے دے پڑھ دیں میں خدا پیادہ فتمنوا الموت ان کنتم صادقین سورہ جمعہ جا کے ولا یتمنون ابدا بما قدمت ایدیہم میں اللہ آپ پیادہ تے تمنا کوئی نہیں کرنی اس واسطے بما قدمت ایدیہم تین پتہ ہے اگے اعمال کیڑے کما کے تو دے آکھیس وَلَن يَتَمَنَّوْهُ أَبَدًا بِمَا قَدَّمَتْ أَيْدِيهِمْ ہرگز تو کوئی نہیں تمنا کرنی بے ایدی بما قصد جڑا کچھ کمائی بھیجیے تین آپ نو پتا تے اللہ بھی تیرے تو آگاہ ہے میرے دوستو اس نو اگر مٹھا بنایا ہے تے وقت کربلا فَتَمَنَّوْا الْمَوْتَ إِن كُنْتُمْ صَادِقِينَ کربلا داخل دے وقت تھوڑی جئی اونگائی تے اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ پڑھیا ہاں اللہ اکبر چھوٹا جیا شہزادہ ہے میں آگیا یہ مسائب ہے میں ذکر شروع کر دیتا ہے میں تن تھوڑا جا موت تو اگر تم گھبرا گئے ہیں تو میں تن تھوڑا جا موت نال مانوس بھی کر کے جب ذمہ داری تیری تھوڑی جی گھبراہٹ بھی دور 13 سال دا بچہ 13 سال دا شہزادہ تے پوچھ دے پین مظلوم کربلا کیفا عندک الموت میرا لال جناب قاسم دے کول پوچھے میرا لال موت تیرے نزدیکی میں احلا من العصر امو موت میرے نزدیک شاید تو بھی زیادہ شیری شب اشور اے در نہ چھوڑی بات موت تو بھی تین خبراٹ آدھر چھوٹے بچے اڈیاں چاہ کے اپنے قد نو وڈا ظاہر کر دیان انج نہ ہوئے کل چھوٹا سمجھ کے مقتل انسان نہ بھیجیا بنجے چراغ بجھا کے آدھا نہیں رہا کربلا دا نواب عباس انہاں کونتا لگے بنجو میں تو ہاڑے تے راضیاں تو ہاڑی جنت دا میں آکھے گھبرا نہیں موت تو جس وقت انہاں دے دروازے تے آسے انہاں دی سیرت تے عمل کر سے حبیب ابن مظاہر وقت تو بن سے زہیر ابن قین بن سے مسلم ابن اوسجا بن سے وقت تو آکھ سے مولا چراغ بھاوے جلدے ران تے بھاوے بجھدے ران کل بھی تو آڑے قدمہ چاہسے آج بھی تو آڑے قدمہ چاہ اللہ مجال محیا یا محیا محمد وال محمد مولا زندہ رہے تامی تو آڑے نال آج مرنے تامی
مولا ایک باری نہیں 1000 مرتبہ اگر سن قتل کیتا وجے بات زندہ کیتا وجے بات ساڑے ٹکڑے کیتے وجن ساڑے ٹکڑیاں نو جلایا وجے جلا کے ساڑی خاک نو اڑایا وجے آتن مولا انہا غلامہ دا وعدہ رہ گیا ہر ذرے چو ہکو ہی آواز آسی لبیک یا حسین لبیک یا حسین اگر موت نو مٹھا کر نہیں دے بات کربلا دے راستے نو اپنا اللہ اکبر بات پوچھیا کڑیل جوان پتر علی اکبر دے کولو موت دی اجازت واسطے آئے نا براوا دے بڑے زور ہوندے پترا دے بڑے مان ہوندے آکھیا سنا میرا لال تیرے نزدیک موت کیویں ازاداروں میں شہادت کوئی نہیں پڑھنی میں محرم وچ بھی ہاتھ بندہ بانیا تو کہ خدا را اگر ہور کوئی شہادت پڑھا سکتے ہو پڑھا لو علی اکبر کی شہادت نہ پڑھ سکتا اوکھی یہ زیارت میں دے پڑھ کے ٹور پیسا پتہ نہیں بہن بھیرا دی قبرانچ کیڑی حالت ہو سی میں 2 جملے اور پڑھ سا لیکن ایک جملہ تن کائنات دا تاکہ آج تو بعد موت تو گھبراویں یاد ضرور رکھے لیکن گھبراون دی ضرورت نہیں موت جوان واسطے کوئی نہیں منگدا لیکن جس وقت پوچھا سنا شبیہ پیغمبر دے کولو موت تیرے نزدیکی میں ہون جناب علی اکبر نے نہیں آکھیا بابا میں چنگی لگ دیئے میں نہیں چنگی لگ دی میرے نزدیک مٹھی ہے کڑوی ہے ایک آدھن جواب دے بدلے سوال کیتا ہے جس میں سیادیان انگلیش کراس کوئسچن مولا جناب شہزادی علی اکبر نے آکھیا یا آباتا علاسنا علال حق بابا میں نے ہکو گال دا کیا سی حق تے نہیں یا اس وقت مظلوم کربلا آکھیا بے شک آدن مولا جس وقت آدن بابا اسی حق تیاں وقت کیا ڈارے موت ساڑے تے آپ ہوئے یا اسی موت تے بس آزادارو ترین استاد زیگم صاحب مک گئی مجلس سونا کفن دیتا اس نے سونے طریقے نال دفن کیتا اس نے اہتمام جنازہ ہویا اسی تجہیز و تکفین ہوئی اسی دعا کرو کسے بھین نو بھیرا دا جنازہ نہ ویکھنا پوے تے جے کر جنازے تے آونجے تے بات انج مجبور نہ ہوئے بے بھیرا دی لاش اس تے بہن ہی نہ کر سکے ازادارو بات انج مجبور نہ ہو جنازہ ہو میت ہو سکے بھیرا دی تے مجبور انج ہوئے بے بات کفن بھی میں نوکرہ بھلا ہونے میں نوکرہ بات ان مجبور نہ ہوئے ازادارو بات کفن بھی نہ دے سکے تے انج ٹور کے لگ ونجن جی میں لگدا ہی کچھ نہیں ہاں ازادارو ساڑیاں مانا ماما بھینا ٹورن نہ بھیرا تے بات سونا انہاں نو کفن دینیاں بات دستیاں باقی ساری برادری نو بھیرا ٹورے ایسا کربلا دا کفن پوائے مایا دا کتنے لج پالن بھین بھیرا بھیرا نو کفن نہیں ملے آج کفن پیا وڑ دے بھین نو چادر نہیں ملی آج چادرہ پئی وڑ دیئے جیڑی بھی شام بنیا دن کربلا دی مسافرہ دے دربار تے آئیے پہلے چادر کر وات دربار چاہے میں نے چھتری شہرہ جو چادر نہیں ملی میرے دربار چاہیے چادر لے میری طرف توفائی چادر دے کے ٹرے دیئے بھین بھیرا کفن دے کے بھینا دیا نسا کربلا دا بڑے دکھ ہوندے نہ میں چاہنا اپنے غم نو بھینا زیگم دیا ملا دے من ماما بھینا کربلا دیا ماما بھینا دینا اپنے غم نو اس غم نال ملا دے سو عبادت بن ویسی بھینا دیا نسا کربلا دا کفن دیتا اسا دعائے جوشن کبیر لکھی چادر دیتی اسا خاک شفا رکھی تو ان پتہ ساڑے بھیرا دا جنازہ سید عالم دین پڑھائے اتنیاں صفحہ ہن جنازے میں دا قربان حسین دیا بھینا اور جنہ دے بھیراوہ دے جنازے تریڈی دھوپتے امتحان نہ لوے ادادارو کربلا تو بعد ہے کہ امام سجاد کون بندہ آیا امام سجاد بہانے گلے دے آن رومن دے پانی تے نظر پمنی رو پمنا کھانے تے نظر پویا رو پون دے آن کوئی جانور زبا پیا کردہ ہویا ویک کے رو پون دے آن دریا باندے نو ویکھنا رو پون دے آن او بابا دریا باندے پہن تو تسا ٹر گئے ازادارو ایک مومن آیا مولا دعا کرو میں ڈاٹھا غریب ہاں آدھر کتنا غریب ہے مولا صبح دی ہوئے شام دی نہیں شام دی ہوئے صبح دی نہیں کھامن واسطے ہوئے پیون دا نہیں پیون واسطے ہوئے کھاون دا نہیں مولا دن ایک گل دا جواب دے اگر قضائے الہی نال ٹور پمے تین کوئی ہے دنیا تے جڑا کفن دفن کرسی
اس وقت اس غریب سر چاہے آدھے مولا میں غریب ضرور ہاں لیکن لاوارث نہ، اگر دنیا تو میں ٹریا میں نے غسل بھی دیتا ویسی، میں نے کفن بھی مل سی، میں نے دفن بھی کرسن، وات مولے سجاد آدھر وات غریب نہ اکھوا، غریب آیا میرا بابا جیڑا تریڈی دھوپ تے پیا رہے، عزادارو غریب آئی سکی بھیڑ آئی یارانو ملنو، دورو نظر پیسا دیے حال آخانتے اخل حسین، کیا میرا بھرا حسین تو ہے، کیا میری ماں جس نو چکی بھی پلیں دی رہی ہے، میرا بھرا حسین تو ہے، عزادارو ریت دے وچو آوازاں دی پئیے، ہاں بھین وہ حسین میں بی بی آدھی اگر میرا بھرا حسین آئینہ آئینہ لباس ہو میں پرانا پوا کے بھیجیا تیرے جسم تے وہ بھی کوئی نہیں، اگر میرا بھرا ہے تیرے ہاتھ تے انگوٹھی بھی کوئی نہیں، انگوٹھی کجا تیری انگلی بھی نال کوئی نہیں، جواب دے دے رہن ہاں اماں دی جائی اوہو حسین میں پت کربلا دی لٹی ہوئی سین بھرا دی لاش تے منہ موڑے مدینے آلے پاسے آدھیے یا جدہ صلی علیکہ ملائکۃ السماء، او نانا تیرے تے آسمان دے فرشتے بھی صلوات پڑھ دینا، حاضہ حسینون مرمل بالدماء و مقدع العزا، نانا جینو موڑیا تے چہدائے اے حسین ستا پیئی، اس نو کفن دے وڈالا کوئی نہیں، غسل دے وڈالا کوئی نہیں، عزادارو بہن دے سوال مکین، ایک اوکھا دیا سوال کیتے بھرا آدھیے میری آدھر اتنا میں نے دس حال انت اختی زینب، کیا میری بہن زینب تو ہے، اگر میری بہن